میری طرف ویکھیا جے ظلم دی عمر لمبی نہیں ہوندی جدو جدو ظلم ہاتھ چکدے اپنے انجام نو پہنچ جاندا ہے گل سنیا ابو جہل نے ہاتھ چکی نکے نکے نبی پاک دے صحابیاں دے ہتھوں کم عمر صحابیاں دے ہتھوں قتل ہو گئے ابو جہل جہنم نو روانہ اور لوگوں فرعون نے ہاتھ چکی اللہ پاک نے پانی اندر کر دیتا ہے نمرود نے ہاتھ چکی اللہ پاک نے مچھرہ نو بھیج دیتا ابرے نے ہاتھ چکی اللہ پاک نے ابابیلہ نو بھیج دیتا ہے ظلم دی عمر لمبی نہیں ہوندی آخرکار ظلم اپنے انجام نو پہنچ جاندہ ہے سنیا جے تیان نال چند دن گزرے ابن زیاد جیڑا میرے پاک پیغمبر دے کرانے دا قاتل ہے حضرت حسین پاک دا بے ادب گستاخ سن 66 ہجری اندر ایک گروہ اٹھے ہیں انہیں اہل بیت دے قاتلین کل بدلا لیا چڑ کے بدلا لیا ابن زیاد انہوں بھی ٹوٹے کیتے ہیں اندھی کٹی گردن اسے طرح کوفے دے چوک اندر پئی ہے گل سنیا جے جدو انہیں حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نو قتل کروایا اندھی ماں نو پتہ لگا کہنے لگی ابن زیاد جا بد نصیبہ جاؤ بے نصیبہ جاؤ بدبختہ تو رسول اللہ دے نواسے نو قتل کروا دیتا ہی ہن کدی بھی تو جنت دا منہ نہیں بیگ سکیں گا تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق حفظہ اللہ تعالی اب میں بلا تاخیر آپ کے دلوں کی دھڑکن مقرر ذیشان واضح خوش الحال خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب کو دعوت خطاب دیتا ہوں بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا حسنین کا نانا بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا صلی اللہ علیہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ نمازی جماعتی معاونین اس کانفرنس دے انتظامیہ میں سبنا واسطے دعا کرنا اللہ پاک بھائیاں دی محنت محبت قبول فرمائے عظیم و شان بے مثال سالانہ پروگرام اللہ پاک قبول فرمائے تے نجات دا ذریعہ بنائے آمین کو کہہ دیو آمین پیارے بھائی حاجی محمد راشد صاحب علاقہ برد معزز علماء
بلبل قرآن محمد سردار عابد صاحب اور پیارے حاجی محمد امین صاحب حافظہ اللہ تعالی، دائیں بائیں جتنے میرے مہمان بیٹھے اللہ پاک راضی ہو جائے۔ اور میں تسا احباب دا شکریہ بھی ادا کرنا، اللہ جزائے خیر دے، بڑا تسا انتظار کیتا ہے سرگودے عشاء دے بعد بیان کر کے، تے میں بھی اللہ دی رضا لی تہاڈی محبت اندر دوڑ لگائی، اللہ پاک نے پہنچا دیتا۔ اللہ پاک دا مرضیاں نے جے لیٹ ہو جاندے نہ پہنچ دے تے پھر بھی تسی کہنا سی بھی اللہ پاک دا نظام ہے جی، تے اللہ پاک نے ماشاءاللہ تہاڈی زیارت بھی کرائی، ٹائم نال پہنچا دیتا ہے۔ کوئی چند گزارشات، اللہ پاک راضی ہو جائے، کہو آمین، کہہ دیو آمین۔ محرم دی 10 ہے فلسفہ شہادت کانفرنس، ملک دے نام پر علماء شیوخ بزرگ بیان فرما چکے نے، بطور حصہ چند گزارشات، ہن لمبی چوڑی گل نہیں، اے کیمرہ مین جتنے میرے بھائی نے ایک کیمرے دے ذریعے دین دا کام کر رہے، ساؤنڈ والے بھائی، انتظامیہ معاونین، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ رسول اللہ صلی اللہ گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اگر کوئی بندہ بیت اللہ دے اندر پنجے نمازاں پڑھے تکبیر اولا نال مقام ابراہیم دے کول، تے رمضان دے روزے بھی بیت اللہ دے اندر رکھے، انج دی خوبصورت پاکیزہ زندگی گزارن والا بندہ آخری وقت رسول اللہ دے کرانے اہل بیت نال بغض دعوت رکھدا مر گیا، مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے، رسول اللہ فرماندے پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں، رکھے روزیں دا کوئی فائدہ نہیں، ایسا بد نصیب جہنم دا بالن بنے گا۔ رسول اللہ دے کرانے اہل بیت دی محبت ایمان ہے، ایمان دی جان ہے، ایک ایک رسول اللہ دے صحابی دا احترام، صحابہ نال محبت ایمان، اور اسی طرح اہل بیت نال محبت بھی ایمان ہے، ایمان دی جان ہے۔ اور دوسری روایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یا اللہ جڑے بندے میرے کرانے نال بغض رکھن، عداوت رکھن، ایسے لوگانو الٹا کر کے مدعا کر کے جہنم دا بالن بنا دے۔ تیسری روایت صحیح مسلم دی، پیارے آقا فرماندے نے، لوگو میں دو باتاں تو اڈے اندر چھوڑ کے، دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، مضبوطی نال تھامے رکھو، کدی بھی تساں صراط مستقیم تو نہیں ہٹ سکو گے۔ پہلی بات کتاب اللہ تو مراد رب دا قرآن ہے، رسول اللہ دا فرمان ہے، کیوں؟ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی۔ دوسری بات آقا فرماندے نے میرے اہل بیت، اور اہل بیت دی گل آئی 3 مرتبہ رسول اللہ نے فرمایا، لوگو میں اپنے اہل بیت دے متعلق تو انہوں رب دی یاد دلا رہے ہیں، رب کو ڈرا رہے ہیں، میرے بعد میرے کرانے دا احترام کرنا، اہل بیت نہ محبت کرنا۔ اہل بیت ہے کون؟ رسول اللہ دیاں بیویاں بالاولا اہل بیت اندر شامل نے، آپ دیاں بیٹیاں، بیٹے، نواسے، نواسیاں، اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عقیل، اولاد جعفر تیار، اولاد عباس یا بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا رسول اللہ نے حرام قرار دیتا ہے، وہ آپ دے اہل بیت۔ اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا ہے، اہل بیت نو رب نے پاک کر دیتا ہے۔ رسول اللہ دے کرانے نو شانہ دین والا کون ہے؟ بولو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ رسول اللہ دے کرانے نو اللہ پاک نے پاک کر دیتا۔ اہل بیت دی عظمت نو رب نے 4 چن لائے۔ اہل بیت دے بوڑے بھی پاک، اہل بیت دے جوان بھی پاک نے، اہل بیت دیاں خواتین بھی پاک نے۔ قرآن پاک دا دوجا مقام سنو، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک فرماندے نے، سونے اپنی زبان نہ کہہ دیو
قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. آقا فرماندے نے لوگو میں تواڈے اندر باز و نصیحت کردیاں 23 سال دا عرصہ گزاریا میں تانوں تبلیغ کیتی ہے میں تانوں توحید سنائی ہے میں تانوں جنت دا رستہ دکھایا. امام کائنات فرماندے نے لوگو میں تانوں جہنم دے رستے تو موڑ کے جنت دے جی ٹی روڈ تے چلایا ہے. میں بدلے اندر دولتاں نہیں مانگدا میں بدلے اندر پیسے نہیں مانگدا میں بدلے اندر سرداریاں نہیں مانگدا. قرآن آندا قل لا اسالکم علیہ اجرا. امام کائنات فرماندے نے مینوں دولتاں نہیں چاہیدیاں پیسے نہیں چاہیدے مال نہیں چاہیدا. سونےو کی جاندے ہو قل لا اسالکم علیہ اجرا. فرمایا میں باز کیتا میں تبلیغ کیتی میں تانوں توحید سنائی اللہ پاک دی پہچان کروائی تے جدو رسول اللہ نے توحید سنائی لوگاں نبی پاک نو پتھر مارے آپ دے گاندے آپ دے سر تے گاندیاں اجڑیاں رکھیاں گئیاں گلے اندر صافے پاک کے باٹ چاڑے گئے. شیب ابی طالب دی کاٹھی اندر 3 سال پونے 3 سال بند کر دیتا گیا. آپ نو مکیوں مجبور کر کے کٹ دیتا گیا. آپ دی بیٹی دے پیٹ اندر نیزے مارے گئے. چچا نو شہید کیتا گیا. کیڑا دھوکے جڑا رسول اللہ نو نہیں دیتا گیا. قل لا اسالکم علیہ اجرا. فرمایا دولتاں نہیں چاہی دیاں پیسے نہیں چاہی دے اے جڑا باز کیتا تبلیغ کیتی ہے بدلے اندر دولتاں نہیں چاہی دیاں. سونےو کی چاہندے ہو. فرمایا لوگو ایک کوئی سوال کرنا چاہنا نبی پاک نے پوری زندگی اندر امت کے سامنے ایک کوئی سوال رکھے ہے الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى. صحیح البخاری حضرت عبداللہ بن عباس بیان کرتے ہیں اندے تو مراد نبی پاک دے اہل بیت آپ دا گھرانہ ہے. رسول اللہ فرماندے نے دولتاں نہیں چاہی دیاں مینوں سرداریاں نہیں چاہی دیاں مال نہیں چاہی دا الا المودۃ فی القربى. لوگو میں اپنے اہل بیت دی محبت دا تواڈے کول سوال کرنا میرے گھرانے دی عزت کرنا میرے گھرانے نال محبت کرنا. رسول اللہ نے اہل بیت دی محبت دا سوال کیتا ہے. حضرات گل سنیا جے ہن قرآن پاک دا ذرا تیجا مقام سنو. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. پوری زندگی رسول اللہ دی ساڈے لی بہترین نمونہ ہے. اور مینوں اللہ پاک دی قسم ایسے آیت تحت اکثر محدثین نے شان حسن و حسین نو بیان کیتا. حسنین کریمین دی عظمت اندر بے شمار نبی پاک دی حدیث لے کے آئے. کیوں جتھے دیگر نبی پاک دیاں سنتاں نے اوتھے بہت بڑی عظیم تے بہترین سنت ہے. آپ اپنے نواسیاں نال محبت کر دے امت نو چاہیے رسول اللہ دی سنت تے عمل کر دے. حسنین کریمین نال محبت کرن اے نبی پاک دی بہترین سنت ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. حضرت ابو ہریرہ مل کے کو رضی اللہ تعالیٰ نو. حضرت ابو ہریرہ ایک دن فرماندے نے بیٹے حسن انج کر اپنے چھاتی تو پیٹ تو ذرا کپڑا چک لے میں تیرے پیٹ اوپر چھاتی اوپر بوسا دینا چاہنا. حضرت حسن فرماندے نے چاچا خیریے انج کیوں کرنا چاہنا ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے اے میرے بیٹے حسن میں خود ویکھے ہیں آمینہ دے لال تیری چھاتی تے بوسا
بوسا دے رہے سن میں آمینہ دے لال دی اس سنت عمل کرنا چاہنا بوسا دینا چاہنا حضرت ابو ہریرہ اپنی چادر صافے نال حسنین کریمین دے پیران والی مٹی صاف کریاں کر دے اور لوگوں اے لڑائیاں لوگاں پائیاں نے حسنین کریمین اہل بیت دیاں خدا دی قسم صحابہ نال محبتہ نے اہل بیت صحابہ دے آپس اندر پیارے کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں اے لڑائیاں لوگاں پائیاں نے حضرت حسنین کریمین عظمت اندر جھنیاں روایات نے صحابہ بیان کرن والے ادھر میری طرف دھیان کرنا آج تساں حسن حسین دی عظمت سنو رضی اللہ تعالی عنہما صدقے جانے ہیں قربان جانے ہیں باری جانے ہیں بڑی محبت ادب و احترام میں نے ایمانداری نہ دسو مدتہ دے بعد آج رسول اللہ دی حدیث سنو تے تڑپ رہے ہو تے جینا ڈائریکٹ نبی پاک دی زبانوں حسنین کریمین دی عظمت سنی رسول اللہ نو بوسے لیندہ بیکھیا حسنین نو چک دیاں تے کھڑا دیاں بیکھیا معاذ اللہ کیا صحابہ جڑے ایک اشارے تے نبی پاک دے ایک اشارے تے جانا قربان کرن والے معاذ اللہ کہیں دے ہونگے سوڑے ہو باقی گلہ ٹھیک نے انہا بچیاں نہ رسی محبت نہیں کرنی توبہ معاذ اللہ استغفر اللہ کیا معاذ اللہ کہیں دے ہونگے اسی تو اڈے کرانے دے احترام نہیں کرنا استغفر اللہ سوال ہی نہیں پیدا ہوتا یہ لڑائیاں لوگاں پائیاں صحابہ و اہل بیت دی آپس اندر محبت ہے آپس اندر پیار ہے بڑی کمال درجے دی ایک روایت پڑھن لگا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن دعوت دے جا رہے تے گلی بازار دے اندر ہم عمر بچیاں دے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کھیل دے پہنے تے میرے پاک پیغمبر تے نظرہ پہیاں بچہ بیندہ ہے کہ نانا پاک آ رہے ہیں نانے جانو دیکھیا حضرت حسین خوشی اندر اچھل لگ پہ رسول اللہ گلی بازار دے اندر پہ جاندے میں حضرت حسین رضی اللہ تعالیٰ نو اچھل دیاں چائیں خوشی خوشی اپنے نانے پاک دے کول آئے مرشد پاک نے بچے نو پکڑے انج سینے لایا ایک ہاتھ تھوڑی تے رکھے آئے دوجا ہاتھ گدی تے رکھے آ نبی پاک نے اپنے ہونٹاں نو حسین پاک دے ہونٹاں تے رکھ کے بوسے دینے شروع کر دیتے آقا چمی جاندے نے رسول اللہ چمی جاندے نے بوسے دیں دیاں آقا فرمان دینے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین آقا فرمان دینے صحابیو اللہ پاک حسین نہ محبت فرمان دینے میں بھی محبت کرنا اپنے نوازے نال تے جیڑا بندہ میرے نوازے نال محبت کرے گا اللہ پاک انہوں اپنا محبوب تے پیارا بنا لوے گا کون حسین رضی اللہ تعالیٰ نو تو اڈا ذوق تازہ کرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا گج کے کو سبحان اللہ ایک بری سجی بان چکو پھر کو سبحان اللہ انج لگتا ہے جویں عشاء دے بعد جلسہ دوبارہ شروع ہو گیا ماشاءاللہ ذرا دھیان کرنا توجہ کرنا اہل بیت دی محبت اللہ پاک قبول فرمائے میں گزارش کر رہے ہیں حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت سونا او جی
اجے بھی پوچھنے حسین کیے صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیے اجے بھی پوچھنے حسین کیے رضی اللہ تعالیٰ نے بڑی کمال درجے دی حدیث سناوا حدیث مصطفیٰ سنو اندازہ لگایا جے نبی پاک نے اپنے بچے نال کنا کو پیار ایک دن مرشد پاک خطبہ جمعہ دے رہے نے خطبہ جمعہ پڑھاتے ہیں حسنین کریمین مسجد نبی اندر آئے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نے اپنے دونوں بچیاں نو نہلایا سونے سونے کپڑے سرخ رنگ دے کپڑے پہنائے فرمایا بیٹے ہو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ حسنین کریمین خطبہ جمعہ اپنے نانے پاک دا خطبہ سنن واسطے جمعہ پڑھ لئی مسجد نبی اندر آئے صحابہ صفان دے اندر بیٹھے نے رسول اللہ خطبہ دے رہے نے حسنین کریمین جدو مسجد اندر داخل ہوئے ٹھوٹا لگیا حضرت حسن پاک زمین تے گر گئے چھوٹے بھائی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ماں جمع ویر حضرت حسن نو پکڑ کے کھڑا کیتا اٹھ کے تورن لگے ٹھڈا لگیا حسین پاک زمین تے گر گئے کدی جناب حسن پاک زمین تے ڈگ دینے کدی جناب حسین پاک زمین تے ڈگ دینے نانے جان نے دیکھیا نواسے کدی ڈگ دے کدی کھڑے ہوں دے میرے مرشد کو نہیں رہا گیا فیصلہ بعد والے ہوں میں نو اللہ پاک دی قسم ہے آمینہ دے لال نے خطبہ بند کر دیتا ہے آپ ممبر تو نیچے اتر آئے صفا چیر دیا نبی پاک بار تشریف لے جان دے صحابہ حیران نے کی گل بڑھ گئی آپ چاہوں دے کسے سے آپی نو کہہ دیں دے جاؤ جا کے بچیاں نو چکو نا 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 آقا نے کسے سے آپی نو نہیں کیا خود خطبہ بند کر دیتا ہے ممبر تو نیچے اترے نے مرشد پاک بار تشریف لے گئے جتھے بچے ٹکے ہوئے نے آپ نے دونوں بچیاں نو چکیا نواسیاں نو چکیا منہ متھا چمیا کپڑے جھاڑے انہاں نو سینے لائے پھر دوبارہ ممبر تے آ کے خطبہ دینا شروع کر دیتا فیصلہ بعد والے ہو میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا مینوں ذرا دیانتداری نال بول کے جواب دیا جے او نانا خطبہ دے رہے آئے رسول اللہ خطبہ دے رہے نے حسنین کریمین مسجد نبی اندر ڈگ پین اور جس نانے پاک نو حسنین دا زمین تے ڈگنا گوارا نہیں ہو جس نانے پاک نو حسین دا زمین تے ڈگنا برداشت نہیں اسے حسین نو کربلا دے اندر بے دردی نال بے یاروں مددگار کر کے بے بس مجبور کر کے شہید کر دیتا جائے گردن علیحدہ جسم علیحدہ کر دیتا جائے میں نو بول کے دسو نانا کیویں برداشت کرے گا جس نانے نو نواسے دا ڈگنا برداشت نہیں ہو او نانا نواسے دا کٹنا کیویں برداشت کرے گا اسی حدیث دا ذرا ترجمہ سن لے آجے حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی بچ اٹھایا حسنین نو نبی نے گودی بچ کھڑایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا تو نواسیانو تو نواسیانو ہے سینے دے نال لایا
حسنین نو نبی نے گودی وچ کھڑایا. ایک اور حدیث مصطفیٰ دا ترجمہ رسول اللہ فرماندے نے لوگو حسن حسین جنتی نوجواناں دے سردار رضی اللہ تعالی عنہما انہاں دی اماں فاطمہ جنتی بیبیاں دی سردار رضی اللہ تعالی عنہا حسنین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا. تو ادو سبحان اللہ کہنی جدو مولوی حلال ہو گیا جی ہوندیا جی نہ کیا جے. حسنین نو نبی نے گودی بچ کھڑایا. حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا. بابا جی آئی لو یو آئے ادھر میری طرف دیکھو. بابا جی جاگ پے نے ماشاءاللہ تسی بھی جاگ پے ہو بہو کے چٹ. میں گزارش کر رہے ایک اور حدیث سنو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم رسول اللہ دے فرمان سن دے جاؤ تے ذرا اندازہ لگاؤ کہ بچیاں نہ رسول اللہ نو کننا پیار ہے. غور کرنا توجہ فرمانا. حضرت ابو ہریرہ مل کے کور رضی اللہ تعالیٰ نو ایک دن حسنین کریمین دا تذکرہ شروع ہویا. ایک بندے نے کہہ دیتا ابو ہریرہ جی ہر ویلے حسن حسین دا تذکرہ کر دے رہندے ہو اور کوئی گالی نہیں کر دے. حضرت ابو ہریرہ زارو قطار رون لگ پے کہن لگے میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کرا. رسول اللہ سجدے جاندے نے حسنین کریمین کانڈ تے چڑھ کے بہ جاندے. آقا انہاں بچیاں دے پیار اندر فرضی نماز دا سجدہ ہی لمبا کر دیندے نے. اتنا پیار نبی پاک نو. حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو ایک دن رسول اللہ دے نال میں جا رہا ہوں حسنین کریمین دے رون دی آواز آئی. آقا فرماندے نے بیٹی اے فاطمہ جی ابا جی اے بچے کیوں روندے نے پہ. فرمایا ابو جی حضرت علی پاک دی کئی دنوں کے مزدوری نہیں لگی تے کئی دنوں کے کرے کچھ پکیا نہیں. بھوک پیاس دی وجہ نال بچے بل کرے نے رو رہے نے. میرے توڑے مرشد پاک پریشان ہو گئے. آقا گلی اندر بہ جاندے نے. آقا فرماندے نے بیٹی اے فاطمہ رضی اللہ تعالی عنہا پیٹ بڑے بیٹے حسن نو بار کل دیں. حسن روندہ روندہ بار آیا ہے. میرے توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے روندے ہوئے نواسے نو سینے لایا منہ متھا صاف کیتا. رسول اللہ نے اپنی زبان بار نکالی زبان کٹی حضرت حسن پاک دے منہ اندر پا دیتی ہے. حضرت حسن اپنے نانے دی زبان نو انج چوسی جاندے جویں نیانے نپلا پیندے پیٹر پیندے نے. میری طرف دھیان کرنا. رسول اللہ دی زبان نواسا حسن رضی اللہ تعالیٰ نو چوسی جاندے نے. کچھ دیر بعد بھوک ختم ہو گئی پیاس ختم ہو گئی. بچہ مسکران لگ پیا. ادھر میری طرف دیکھو تو سا میں نو پوچھو گے مولانا رسول اللہ دی زبان حسن پاک نے چوسی زبان بچو دودھ دی نہر چلی یا شہد دی نہر. فیصلہ آباد والیوں میں نو رب دی قسم میں نہیں جاندہ میں نو نہیں جے پتا یہ اللہ پاک کی بہتر جاندہ ہے. ہاں اتنی گل ضرور کر دینا اے رسول اللہ دی زبان نہ جڑا لعاب لگا ہے یہ لعاب اگر ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے اللہ پاک ٹوٹیاں ہڈیاں جوڑ دیں دینے. یہ لعاب ابو بکر دی ایڑی
تے لگ جائے علی دیاں اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے اے لعاب حدیبیہ دے کنویں اندر ڈال دیتا جائے پانی جوش مار کے باہر آ جاندا ہے اے لعاب کوڑے کنویں اندر ڈال دیتا جائے کوڑا کنواں مٹھا ہو جاندا ہے اے نبی پاک دا لعاب اگر چاپر دی ہانڈی اندر ڈال دیتا جائے 1200-1400 صحابی کھانا کھان تے کھانا مکدا ہی نہیں کھانا مکدا ہی نہیں اس زبان نہ لگا لعاب حضرت حسن پاک چوسی جاندے مسکران لگ پہ بھوک ختم ہو گئی آقا فرماندے نے بیٹیے حسن نو پکڑ لے حسین نو باہر گھل دے رضی اللہ تعالیٰ نو روندا روندا بیٹا حسن باہر آیا ہے رسول اللہ نے منہ متھا چومے ہیں آنسو صاف کیتے اپنی زبان باہر نکالی حضرت حسین پاک دے منہ اندر پا دیتی حضرت حسین انہاں نے جان دی زبان چوسی جاندہ ہے دونوں بچے مسکران لگ پہ رسول اللہ نے کرے چھوڑے ہیں اگے نو تر پینے حضرت ابو ہریرہ فرماندے نے سونے ہو پہلے پریشان سو ان مسکرائی جاندے ہو گل کیے میرے آقا فرماندے نے ابو ہریرہ جنتی جوانان دے سردار جنتی نواب پریشان سن نانا پریشان ہو گیا اے جنتی شہزادے مسکرا پینے تے نانا بھی خوش ہو گیا ہے میں نو بول کے دسے آجے حسنین کریمین نو بھوک لگے پیاس لگے تے نانا تڑپ جائے زبان چسا کے پیاس مکا دے وے انہاں دی بھوک ختم کر دے وے حسین پاک پیاس نہ رون نانا زبان چسائے اور جیسے نانے پاک نو حسین دی پیاس برداشت نہیں ہو اسے حسین نو کربلا دے اندر پیاسا رکھ کے بے دردی نال شہید کر دیتا جائے گردن لیتا جسم لیتا کر دیتا جائے میں نو بول کے دسو نانا کیویں برداشت کرے گا جس نانے نو نواسے دی پیاس برداشت نہیں او نانا حضرت حسین دا کٹنا کیویں برداشت کرے گا اسی حدیث دا ترجمہ سنے آنجے حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی بچ اٹھایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب دہن پایا حسنین بابا جی جیوں دے رہو حاجی راشد دا میں نے یار لگتا ہے جی میں توڑے جو کرنٹ نے بابے جو بھی کرنٹ نے اور تسان جاگ پاؤ 10 محرم سال بعد آنی جے فلسفہ شہادت 8 دن بعد نہیں سال بعد آنی جے جاگ لو کیڑی نیت کانفرنس ہونی ہے ایک بری سچی بان چکو گج کے کہو سبحان اللہ حسنین میں دوبارہ جملہ پڑھا تو انہوں شاٹ پہن لگی حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب دہن پایا حسنین نو نبی نے گودی بچ کھڑایا ایک حدیث اور سناوا توڑی پولیاں تے کھنڈ پہ جائے سینے اندر کھنڈ پہ جائے سنو ذرا تیان نال ایک دن حسنین کریمین آپس اندر کھیل دیاں کشتی شروع کر دیں حضرات بچے کھیل دیوں ماپے راضی توتے کھیل دیوں نان کے راضی پوتے کھیل دیوں داد کے راضی یا اللہ اس مجمع اندر جتنے بے اولاد بیٹھے یا اللہ نرینہ اولاد عطا کر دے
تے جنہ دی اولاد ہے یا اللہ اولاداں دے دکھاں تو بچا کہو آمین یا اللہ ماپیاں نو اولاداں دے دکھڑیاں تو بچا لے میں عرض کرنا چاہنا حسنین کریمین آپس اندر کشتی شروع کر دیندے نے کلنا شروع کر دیندے نے میرے پاک پیغمبر منظر بیندے نے آقا فرماندے نے خذ یا حسن خذ یا حسن خذ یا حسن خذ دا معنی ہوندا پکڑنا آقا فرماندے نے حسن بیٹے انج کر کے پکڑ حسن بیٹے انج کر کے پکڑ اما جانا عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول نہیں رہا گیا اما جان فرما دیاں نے سونیو حسن دا نام لئی جاندے ہو چھوٹے بیٹے حسین دا بھی نام لو رضی اللہ تعالیٰ نو امی عائشہ تے انگلیاں اٹھانے والو دیکھو نانی دا نواسے نال کنا پیار ہے رضی اللہ تعالیٰ عنہ اما عائشہ فرما دیاں نے سونیو بچے حسین دا بھی نام لو آقا فرما دینے عائشہ مینو اللہ پاک دی عزت دی قسم ہے میرے سامنے جبرائیل کھڑا ہے جبرائیل کہہ رہا سونیو مینو اللہ پاک نے بھیجے ہیں جبرائیل جی رب جلیل جلدی کر دنیا تے پہنچ جا میرا محبوب اپنے نواسیاں دی کشتی کروا رہے ہیں حسن دا نام لئی جاندہ ہے میں تینو تیرا رب کہہ رہے ہیں جا حسین پاک دے کول کھڑ کے حسین دا نام لینا شروع کر دے آقا فرمان دے رہے عائشہ میں کہی جانا خذ یا حسن خذ یا حسن رب ذوالجلال دی قسم ہے جبرائیل سامنے کھڑا ہے اچھی اچھی بول بول کے کہی جاندہ ہے خذ یا حسین خذ یا حسین کیا پیارا منظر ہوئے گا رسول اللہ فرماندے نے خذ یا حسن اے بیٹے حسن انج کر کے پڑھ جبرائیل فرماندے خذ یا حسین حسین جی تساں ادھرو پڑھو فیصلہ آباد والے ہو تسی بولو پویں اکا نہ بولو میرا ایمان ہے اے خوبصورت منظر دیکھ کے آسمان دے نوری بھی کہندے ہونگے سبحان اللہ میرا دل کرتا ہے کوئی محبت ہی ہے کو دو گلہ کریے چین ڈیندائے قرار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے چین ڈیندائے حسین پاک اہل بیت جڑے دیوانے بیٹھے ہو دونوں بازو چک کے کوری گج کے کو سبحان اللہ چین ڈیندائے قرار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے ساڑھا عقیدہ تے یقین چنگا لگتا ہوں دے نانے دا دینے جگر مومن دا ٹھار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے چین ڈیندائے قرار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے او کو نانا موٹے آتے چیندہ او کو نانا موٹے آتے چیندہ سو رب دی بو سے ڈیندہ زبان چسا کے بھوکو تار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے چین ڈیندائے قرار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے ساڑھا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او پچھاڑ ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے
رضی اللہ تعالیٰ نو حضرت علی ایک روایت اور پڑھن لگا حضرت علی فرماندے نے ابو عبداللہ فرات دے کنارے صبر کری ابو عبداللہ فرماندے نے امیر المومنین فرات دے کنارے صبر کس واسطے حضرت علی المرتضیٰ فرماندے ایک دن میں رسول اللہ دی خدمت اندر تو پیر نو حاضر ہویا آمینہ دے لال روئی جاندے نے نبی پاک روئی جاندے نے زارو قطار روئی جاندے نے آقا علیہ السلام نو حضرت علی فرماندے نے سونے ہو میرے ماپے قربان کیوں روندے پے ہو تو انو کنے روا دیتا آقا فرماندے نے علی میرے کل ہونے جبرائیل آیا ہے آکے جبرائیل نے فرمایا سونے ہو تو اڈی امت آئے کرو فرات دے کنارے کربلا دے میدان اندر تو اڈے پیارے نواسے حسین نو ساتھیاں سمیت شہید کر دینگے آقا فرماندے نے میں حسین دی شہادت دی گل سنی تے رون آ گیا جبرائیل فرماندے نے سونے ہو کہ تساں اجازت دے ہو میں کربلا دی مٹی تو انو سنگا دینا آقا فرماندے نے ضرور حضرت جبرائیل نے ہاتھ لمحہ کیتا ہے کربلا بچوں مٹی دا رگ بھریا رسول اللہ نو سنگایا آقا رو کے فرماندے نے علی اس مٹی بچوں میں نو حضرت حسین دے ساتھیاں دی خوشبو آ رہی آج جبرائیل نے حضرت حسین دی شہادت دی خبر دیتی رسول اللہ زارو قطار رون لگ پہ امیاں حضرت عمر ابن خطاب دی شہادت دیاں پشین گویاں نبی پاک نے فرمائیاں اللہ پاک نے حرفن پوریاں کر دیتیاں حضرت عثمان نو میرے آقا نے شہادت دیاں پشین گویاں دیتیاں وہ باتاں بھی نبی پاک دیاں پوریاں ہویاں حضرت علی نو آقا فرمان دینے علی تیرے سر پاک بچوں خون نکلے گا انج داڑھی چوں کے نچڑ کے زمین تے گرے گا حضرت علی دے سر دے اندر تلوار لگی کن پٹی تو کے داڑھی چوں کے خون ڈگدا پہ آئے حضرت علی شہید ہوئے اے بھی گل نبی پاک دی پوری ہوئی حضرت حسین دے متعلق اپنے جڑی شہادت دی پشین گوئی دیتی اللہ پاک نے حرفن پوریاں کر دیتی حضرت حسین شہید نے اے آمینہ دلال اپنی زندگی اندر پشین گوئیاں دے گئے محرم دی 10 سن 61 ہجری کربلا دے میدان اندر حضرت حسین ابن علی نو شہید کر دیتا گیا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے انہا کوفیاں گھیرا تنگ کیتا حضرت حسین فرمان دینے میں آپ نہیں آیا تساں بلایا تے میں آیا ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر البرا ہے میرے کوفہ والو مراتب کو سمجھو نواز محمد بنایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں جنت کا سردار بنایا گیا ہوں اور کوفیوں کل سنو اتنے حالات ناسازگار نے میں نو واپسی جان دے ہو کسے اسلامی سرحدے جان دے ہو یا میں نو ڈریکٹ یزید کل جان دے ہو انہا ایک گل نہیں منی مجبور تے بے بس کر کے تے شہید کر دیتا ہے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کوئی اور کوئی دشمن ہوندا کوئی نہ کوئی ایک گل من لیندا انہا نام نے ہاتھا حضرت حسین دی ایک گل نہیں منی مجبور کر کے بچیاں سمیر شہید کر دیتا حضرات انہا کوفیاں میں حضرت حسین دی گردن علیحدہ کیتی ہے اے داڑھی سر تے بسمہ لگے ہے حضرات 58 یا 59 سال عمر ہے کٹی گردن چند شہدائے کربلا دیاں کٹیاں گردن لے کے کوفے دی طرف تر پہ کربلا کے مسافر کو دیکھو کربلا کے
مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا اس گلے کو علی فاطمہ کا دلارا آج کربلا میں کٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے دو روایتاں سن لو ایک بخاری دوجی ترمذی دی روایت ہے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دا کٹیا سر جدو کوفے پہنچیا ابن زیاد جڑا گورنر ہے اہل بیت دا بے ادب گستاخ حضرت حسین پاک دا قاتل ابن زیاد نے سوٹی تے چھڑی پھڑی ہے حضرت حسین دے نک تے ماردا ہے کدی ہنچا ہونٹاں تے ماردا ہے کدی نک تے کدی ہونٹاں تے تنزن گلاں کری جاندا حضرت انس بن مالک بزرگ صحابی اگے بڑھے فرماندے نے اوے بد نصیبا رک جا خبردار ابن زیاد رک جا حسین پاک دے ہونٹاں تے جے چھڑیاں نہ مار جے نہ ہونٹاں تے اج چھڑیاں ماری جانا ہے میں خود ویکھیا ہے آمینہ دے لالے نہ ہونٹاں نو چمیا کر دے سن رسول اللہ انہا ہونٹا نو بوسے دیا کر دے انہوں غصہ بڑھایا لیکن بزرگ صحابی دا کچھ نہ کر سکیا حضرات میری طرف ایکیا جے ظلم دی عمر لمبی نہیں ہوں دی جدو جدو ظلمات چک دے اپنے انجام نو پہنچ جاندے گل سنیا ابو جال نے آت چکی نکے نکے نبی پاک دے صحابیاں دے ہتھوں کم عمر صحابیاں دے ہتھوں قتل ہو کے ابو جال جہنم نو روانہ اور لوگوں فرعون نے آت چکی اللہ پاک نے پانی اندر کر دیتا ہے نمرود نے آت چکی اللہ پاک نے مچھرانوں پیج دیتا ابرے نے آت چکی اللہ پاک نے ابابیلہ نو پیج دیتا ہے ظلم دی عمر لمبی نہیں ہوں آخرکار ظلم اپنے انجام نو پہنچ جاندہ ہے سنیا جتے آنال چند دن گزرے ابن زیاد جیڑا میرے پاک پیغمبر دے کرانے دا قاتل ہے حضرت حسین پاک دا بے ادب گستاخ سن 66 ہجری اندر ایک گروہ اٹھے ہیں انہیں اہل بیت دے قاتلین کل بدلا لیا چڑ چڑ کے بدلا لیا ابن زیاد انہوں بھی ٹوٹے کیتے ہیں اندھی کٹی گردن اسے طرح کوفے دے چوک اندر پئی ہے گل سنیا جے جدو انہیں حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نو قتل کروایا اندھی ماں نو پتہ لگا کہن لگی ابن زیاد جا بد نصیبہ جاؤ بے نصیبہ جاؤ بدبختہ تو رسول اللہ دے نواسے نو قتل کروا دیتا ہی ہن کدی بھی تو جنت دا منہ نہیں بیگ سکیں گا تو اپنے انجام نو پہنچ جائیں گا سن 66 ہجری اندر غالباً اہل بیت کے دیوانے اٹھے چڑ چڑ کے بدلے لے ابن زیاد دی کٹی گردن انجی کوفے دے اندر پئیے لوگ آندے نے اپنے انجام نو پہنچ گیا حضرات لوگ کہندے نے آگے آگیا آگے آگیا کون آیا ہے ایک ازدہا جاندہ ہے ایک سانپ آ جاندہ ہے لوگ کا رستہ دے دیتا ہے یہ سانپ آکے ابن زیاد دی گردن اندر داخل ہویا ترمذی دی روایت ہے منہ والے پاسیوں نکلیا منہ اندر داخل ہو کے نک والے پاسیوں نکلیا سانپ باہر نکل کے بہ گیا ابن زیاد کدی ہونٹاں تے ڈنگ ماردا ہے کدی نک تے ڈنگ ماردا ہے دسنا چاہندا ہے لوگو یہ او بد نصیب ہے جنہیں حسین پاک دے ہونٹاں
تے چھڑیاں ماریاں، حسین پاک دے نک تے چھڑیاں ماریاں، آج اپنے انجام نو پہنچ گیا۔ اے سانپ اپنے سیادی کٹی گردن چہرے تے ڈنگ مار کے لوکاں نو قیامت تک دسنا چاہتا گیا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو۔ ذرا سجیباں چکیا جے گج کے کو سبحان اللہ۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، کل اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، حسین منی وانا من الحسین۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اکیس ستمبر گلی نمبر 4 21 ستمبر میرا گلی نمبر 5 رضا باد 2 نمبر بازار، ایک نہ کر لی یار، چلو بازار 2، ہاں 2 نہیں میں کہنا 2 کہنا، تے گلی نمبر 5 سالانہ عظیم و شان رضا باد بزرگ عالم دین ترجمان حق و صداقت مولانا سردار عابد صاحب انہوں دی زیر قیادت کانفرنس ہوندی تو انہوں پتہ ہے 54 سالہ تو میں آ رہے مستقل تے انشاءاللہ اس دفعہ بھی میں آنا ہے انشاءاللہ تے مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے مرکزی امیر بھی آ رہے ہیں تو انہوں مبارک ہوئے الحمدللہ تے مرکزی قائدین مرکزی خطیب انشاءاللہ خطاب فرمان گے 21 ستمبر بروز اتوار بعد نماز عشاء۔ اچھا کیڑی جگہ 24 اکتوبر شیر پنجاب مولانا محمد یوسف پسروری صاحب اور بندہ ناچیز میں بھی حاضر ہوں گا، مرضی پورا مسجد کی نا، اچھا مولانا حبیب الرحمان صاحب اے میرا یار مولانا حبیب الرحمان اللہ پاک برکتاں دے اینا دے کول انشاءاللہ 24 اکتوبر بروز جمعہ اوتھے بھی آئے۔ حکیم صاحب کی آئے بابا جی کہہ رہے ہیں ایک قید پڑھ دے ہو میں ایک قید پڑھ دینا تے پھر اچھا اجے نہیں آجی راشد نہیں راجدہ پاہمیں فجر تک بیان کرو۔ للہ ملک السماوات والارض
انہاں وعدہ کیتا ایک کوئی آیت انشاءاللہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیم انہو علیم قدیر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین ایک کسی بندے نے لکھا قاری صاحب اللہ تو مدینے لے جائے یہ سمجھو انہیں غیبانہ عمرے دا ٹکٹ ہی دیتا ہے دعاواں دا ٹکٹ ہے دعاواں اندر میں نے عمرے دا ٹکٹ مل رہا ہے اللہ پاک تو انہوں سارے انہوں مکہ مدینے لے جائے اچھا بھائی نے کہا جی ہماری مسجد کا خادم محمد شفیق جٹ ان کی شادی کے لیے دعا کریں لو جی ان کا بیاہ ہو جائے شکر کرو انہوں یہ نہیں کہا بھی یہ اپیل کر دیو چلو اللہ کرے ربنا آتینا میرے علماء بیٹھے نے اے بہترین نسخہ جے ایک دن جو سوری پڑھ انشاءاللہ مہینے بعد تیری منگنی ہو جائے گی تے انشاءاللہ شہزادی ملے گی شہزادی انشاءاللہ نیک خبر انشاءاللہ نیک اللہ والی لبے گی پڑھنا کیے ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سارے کمارے شروع کر دو اگلی باری آئیے تے سارے بھی آئے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ آج دی حاضری میرے بھائیاں دی قبول فرما بھائی شفیق صاحب مدثر سیری سینٹر والے تے بابا عبداللہ یاسین سارے میرے چاننے یا اللہ میرے بھائی شفیق صاحب نو برکتاں دے دے اور سارے کیمرہ مین انہاں دی حاضری قبول فرما لے میاں مہر محمد سلیم صاحب آج دے منتظم اعلیٰ کانفرنس دے ساڑھے بزرگ حاجی مہر محمد سلیم صاحب قاری اکرم ربانی میرا یار ماشاءاللہ بڑی تیز پتی علی چاہ پہ آتا ہے یہ جانے جگرے سارے علماء نہ محبت کرتا ہے یا اللہ اے تے مولویوں نے چاہ پیاندے انہوں چھیتی چھیتی زمزم پلا یا اللہ انہوں رسول اللہ دے حتوں قاری اکرم ربانی صاحب نو حوضے کوثر بھی پیا اوچی کہو آمین یا اللہ جتنے دوست نے انہوں صحابہ و اہل بیت دا جنت اندر گوانڈی بنا دے یا اللہ صحابہ و اہل بیت دے دیوانے جنت اندر حسین پاک دا گوانڈی بنا دے یا اللہ رسول اللہ دا گوانڈ عطا کر دے یا اللہ میرے بزرگ حاجی محمد امین صاحب حاجی محمد راشد مدن پوری صاحب ان بھائیاں دیا محبتہ قبول فرما یا اللہ پیارے بھائی بزرگ عالم دین مولانا محمد سردار عابد صاحب قاری حبیب الرحمن صاحب میرے علاقے دے معروف علماء اور کثیر تعداد اندر تشریف فرما حضرت حکیم صاحب یا اللہ علماء دا آنا قبول فرما انہاں بزرگان دا تادیر سایہ شفقت ساڑھے تے قائم دائم رکھ یا اللہ آج دے پروگرام کرن والے کروان والے اشتہار بنوان والے لگان والے سبنا دیا محنتاں قبول فرما یا اللہ اس پروگرام نو ساڑھے لی نجات دا ذریعہ بنا یا اللہ ساڑھے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا دے ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوانہ دی مدد فرما یا اللہ غزہ فلسطینی مظلومہ دی مدد فرما مسلمان جتھے ظلم دی چکی اندر پیسرے مدد فرما یا اللہ صحابہ و اہل بیت دیاں سچیاں محبتہ نصیب فرما یا اللہ صحابہ و اہل بیت نہ سچا پیار نصیب فرما ارشان دیا شاہا میرے بھائیاں دا آنا پچھلی رات تک جاگنا ایک ایک منٹ قبول فرما یا اللہ جنہ میرے بھائیاں کو اپنے ذاتی مکان نہیں اپنے ذاتی مکان عطا کر دے یا اللہ جنہیں مقروض نے قرضے دور کر دے گھران در اسپتال اندر جو بیمار نے مکمل تندرستی دے دے یا اللہ جڑے والدین بچیاں دے رشتیاں دے متعلق پریشان یا اللہ غیب دے خزانے جو مدد فرما یا اللہ مدد فرما ماپیاں دیاں پریشانیاں دور فرما اولاداں دے دکھاں تو محفوظ فرما ربنا تقبل منا ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين